اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت اماں عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ مینوں تمام آقا کریم دی ازواج دے نالوں 9 فضیلتاں حاصل نے، لیکن میں انہاں دے اُتے فخر نہیں کردی۔ سب تو پہلے نمبر تے اے کہ جدوں اللہ تبارک و تعالیٰ نے جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال شادی دا میرا ارادہ فرمایا تو خواب دے اندر میری تصویر آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو دکھائی گئی۔ سب تو پہلے نمبر تے مینوں یہ فضیلت حاصل ہے۔ اور پھر دوسرے نمبر تے میری 7 سال دی عمر دے اندر آقا کریم دے نال نکاح ہویا۔ اور پھر تیسری فضیلت کہ 9 سال دی عمر دے اندر میری رخصتی ہوئی۔ اور پھر فرماندیاں نے کہ مینوں اے فضیلت حاصل ہے کہ نبی دیاں تمام ازواج دے نالوں میں کواری ساں، باقی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں تمام ازواج جڑیاں سن وہ پہلے شادی شدہ سن۔ اور پھر میں اپنے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری زوجہ سا۔ اور پھر فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں میرے بستر تے ہوندے سن ادوں بھی انہاں دے اُتے اللہ تبارک و تعالیٰ دی طرف وحی نازل ہوندی سی۔ اور پھر فرمایا کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میری پاک دامنی دے اندر قرآن کریم دیاں چند آیات کریمہ نازل ہوئیاں۔ اور پھر فرمایا کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا جدوں آخری وقت قریب سی تے میرے آقا دا سر انور میری گودی دے اندر سن، اور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا دے تو ہجرت فرما کے گئے۔ اور پھر فرمایا کہ میں نے جبریل نو اپنی اکھاں دے نال دیکھا ہے۔ یہ تمام روح کائنات دیاں جنیاں بھی عورتاں نے، بلکہ میں تو کہنا کہ جنت دے اندر بھی جو حوراں نے انہاں تمام دے نالوں حضرت اماں عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا نو اے فضیلتاں حاصل نے۔